پاکستان چ پنجابی قوم پرستاں دے سب توں وڈے نیٹ ورک پنجابی نیشنلسٹ فورم ولوں جی آیاں نوں۔ کی پنجابی قوم نواز شریف تے نون لیگ نوں اپنا لیڈر سمجھدی اے؟ پاکستان مسلم لیگ نون دے پنجابیاں دی سیاسی پارٹی ہون تے پنجابیاں ولوں تن وار پاکستان مسلم لیگ نون دے اگوں نواز شریف نوں پاکستان دا وزیر اعظم بنوان دے باوجود نواز شریف نے نہ پنجابی زبان نوں پنجاب دی تعلیمی تے دفتری زبان بنان چ دلچسپی لئی، نہ پنجابی قوم دا سیاسی شعور ودھان لئی اقدامات کیتے، نہ پنجابی قوم دی معاشی ترقی لئی اقدامات کیتے، نہ پنجابی قوم دی انتظامی بالادستی لئی اقدامات کیتے، نہ پنجابی قوم دی سماجی عزت ودھان چ دلچسپی لئی، نہ سندھ چ پنجابیاں تے ہون والے ظلم تے زیادتیاں نوں روکن لئی کجھ کیتا، نہ کراچی تے پنجابیاں تے ہون والے ظلم و زیادتی نوں ختم کرن لئی کجھ کیتا، نہ بلوچستان چ پنجابیاں تے ہون والے ظلم تے زیادتیاں نوں ختم کرن لئی کجھ کیتا، نہ خیبر پختونخوا چ پنجابیاں تے ہون والے ظلم تے زیادتیاں نوں ختم کرن لئی کجھ کیتا۔ پنجابی قوم چ عام تاثر ایہہ وا کہ پنجابی قوم نے تے نواز شریف نوں پنجابی سمجھیا، پنجاب دا خیر خواہ سمجھیا، پنجابی قوم دا آگو سمجھیا، پر نواز شریف نے صرف پنجاب تے حکمرانی کر کے اپنے کاروبار نوں ودھان تے اپنے خاندان دے مفاد نوں ترجیح دین توں علاوہ نہ پنجاب چ دلچسپی لئی، نہ ہی پنجابی قوم چ دلچسپی لئی۔